غریباں تے یتیماں دا سہارا یا رسول قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ۔ قابل غور شعر ہے، میں توجہ چاہوں گا سب حضرات کی۔ اور بڑی حسرت اے ویکھن دی بڑا چاسی زیارت دا بڑی حسرت اے ویکھن دی بڑا چاسی زیارت دا کدی جم کے نصیباں دا ستارہ یا